بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله مولانا العظيم قال الله تعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے حضرات بآواز بلندوشی پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آئدہ جمعۃ المبارک جس نے اندر میں اور تسی حاضر ہاں، مارچ دی آج 4 تاریخ سن 2022 تا اے جمعۃ المبارک کے ترتیب دے لحاظ نال سورۃ الکوثر دی تفسیر دا آج 11ویں آلے دے نام دا 11واں جمعۃ المبارک ہے. کوثر دا اسی 6واں معنی بیان کر رہے ہیں. کوثر دا چھٹا معنی ہے ختم نبوت. کوثر بمعنی ختم نبوت. اللہ فرماندہ ہے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے محبوب اسی تانوں کوثر عطا فرمایا ہے، یعنی ختم نبوت دا تاج عطا فرمایا ہے. پچھلے جمعۃ المبارک اندر اسی اونا دی ایک دلیل دا رد پیش کیتا سی کہ اونا کیا کہ خاتم دا معنی مور ہوندا ہے. سرکار جدے تے چان مور لا کے انہوں نبی بنا دین.
تو اسی یہ آکھیا سی بھی اگر حضور نے یہ مور لاؤنی ہوندی تے تاجدار صداقت تے لاؤندے، فاروق اعظم تے لاؤندے، عثمان غنی تے لاؤندے، مولا علی تے لاؤندے۔ سرکار نے کسے کانے دے اتے تھوڑی لاؤنی سی تے اپنے یاراں چوں کسے تے لا دیندے۔ تو او دا سی رد پیش کیتا سی پچھلے جمعہ المبارک چھے، اور کم و بیش قرآن پاک دی 7 آیات تو سرکار دی ختم نبوت نو ثابت کیتا سی۔ علامہ کوثر نیازی صاحب رحمت اللہ علیہ نے لکھیا 100 تو زیادہ آیتاں نے جڑیاں حضور دی ختم نبوت وال اشارہ کر دیاں۔ اج اسی ختم نبوت نو احادیث دی روشنی چ دیکھاں گے سرکار نے کی فرمایا ہے۔ اور ایک گل میں بڑی ادب نال آباب نو کہنا چاہنا، میری خطابت کتنی ہے وہ کسی تو لکی چھپی نہیں ہے۔ بھائی خطابت دا فن میرے کل کتنا ہے، یا میرے پیچھے علی پور دے سید دا کرم کتنا ہے، میرے والد صاحب دی دادا جی دی نگاہ کتنی ہے، ایک کوئی لکی چھپی گل ہی نہیں۔ لیکن آج جڑی تسی تقریر سننی ہے نا، وہ میری تقریر نہیں سننی، حضور دی حدیث سننی ہے۔ میں چند حدیثاں سرکار دی زبانیں فیض ترجمان چوں آپ حضرات دے سامنے رکھن لگیاں۔ حدیث نمبر 1، لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، بنی اسرائیل دی قیادت نبی فرمایا کردے سن، بنی اسرائیل دی قیادت نبی فرمایا کرتے سن، اور جدوں ایک نبی دا وصال ہو جندہ او دا جانشین بن کے دوسرا نبی آ جندہ۔ لیکن حضور فرماندے نے میں اللہ دا آخری نبی ہاں، یعنی پہلے نبی ہوندے وہ اللہ دا پیغام دیندے وصال فرما جاندے تے انہاں دی جگہ تے جانشین بن کے دوسرا نبی آ جاندہ۔ لیکن حضور فرماتے نے میں اللہ دا آخری نبی ہاں، میرے تو بعد نبی کوئی نہیں جے آنا، میرے تو بعد خلافہ ہونگے، اور خلافہ بھی تھوڑے نہیں ہونگے بلکہ بڑی کثرت وچ ہونگے۔ ایک اشارہ کر دینا، ویسے اے حدیث سورۃ الکوثر دی تفسیر چے میں کسی اور جگہ تے بیان کرنی ہے، اشارہ کر دینا۔ سرکار نے اپنی چاچی ام فضل نو فرمایا سی عبداللہ ابن عباس بارے، اینو لے جا، انہیں خلیفیاں دا ابا بننا ہی۔ تو سرکار فرماتے میرے تو بعد نبی نہیں ہونگے، میرے تو بعد خلافہ ہونگے۔ حدیث ہو گئی 1۔ حدیث نمبر 2، جملہ سرکار دیتے ہے بڑا مٹھا، کیونکہ یار دا نہ آوے تے بندے دا منہ کھل جانا چاہیے ہے۔ حضور فرماتے ہیں میں محمد ہاں، کھلیا چہرہ میں نو کو کاٹی نظر آئے۔ سرکار فرماتے ہیں میں محمد ہاں، میں احمد ہاں، میں ماہی ہاں، میں حاشر ہاں۔ سرکار فرماتے ہیں میں محمد بھی ہاں، میں احمد بھی ہاں، میں ماہی بھی ہاں، میں حاشر بھی ہاں۔ محمد سرکار دا نام ہے،
अहमद सरकार दा नाम है। सरकार फरमांदे मैं माही हाँ, यानी अल्लाह ने कुफर नू मेरे जरिए मिटा छड़िया है। फरमाया मैं हाशर हाँ। सरकार फरमांदे क़यामत वाले दिन सारियां दा हशर मैं मुहम्मद दे कदमां च होना है। अगला मिठा जुमला सरकार ने हाशर कह के दस दिता, मेरे तो बाद नबी कोई नहीं आना, हुण सीधा मैदाने माशर ही होना है। मेरे तो बाद नबी कोई नहीं होना, मेरे तो बाद सरकार फरमांदे बस क़यामत आएगी। ये हदीसा हो गई दो। हदीस नंबर 3 तुसा सुभान अल्लाह कहना, मैं तुहानू सरकार दी हदीस सुनानी है। मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, अल्लाह ने कोई ऐसा नबी नहीं कलिया जिन्ने अपनी उम्मत नू दज्जाल दे फितने तो नहीं डराया। फरमाया अल्लाह ने कोई नबी ऐसा नहीं कलिया जिन्ने अपनी उम्मत नू दज्जाल दे फितने तो नहीं डराया। सरकार फरमाते ने दज्जाल पीछे किसी भी नबी की उम्मत विच नहीं आया, यानी दज्जाल किसी होर नबी के जमाने च नहीं आया। लजपाल आते ने मैं अल्लाह दा आखिरी नबी हाँ ते तुसी मेरी आखिरी उम्मत हो, और दज्जाल निकलेगा ते बिल यकीन तुहाडे विचों निकलेगा। ए हदीस पे दस दीजिए कि सरकार आखिरी नबी ने और असी सरकार दी आखिरी उम्मत हाँ। कितनी हदीसा हो गई? 3। हदीस नंबर 4 लजपाल नबी फरमाया अल्लाह ने मैनू दूसरे नबियां तो 6 फजीलतां ऐसियां अता कीतियां जिहड़ियां मेरे तो पहले किसी नबी नू अता नहीं होईयां। सुभान अल्लाह कहो यार, सरकार दी अजमत दी बहुत बड़ी हदीस है। सरकार फरमांदे अल्लाह ने 6 चीज़ां मैनू ऐसियां दित्तियां जड़ियां मेरे तो पहले किसी नबी नू अता नहीं होईयां। या रसूल अल्लाह केड़ी केड़ी? सरकार फरमांदे अल्लाह मैनू एक खसूसियत दिती है, जुमला एक आखना, गल मुख्तसर करना, गल मुख्तसर करना। क़यामत तक अगर लोग मेरी एक गल की भी तशरीह करना चाहणगे क़यामत आ जाएगी, पर मेरी उस गल की मुकम्मल तशरीह नहीं कर सकणगे। यानी अल्लाह ने मैनू ऐसी जामिया गुफ्तगू का माहर बनाया कि कलाम थोड़ा ते मानी बेशुमार। सरकार ने ओदी एक दलील देने लग्या। सरकार ने फरमाया इन्नमल आमालु बिन्नियात, अमाल दा दारो मदार नियतां वे। खुदा दी कसमें सारी जिंदगी इस हदीस की तशरीह करते रहो, जिंदगी मुक जाएगी। मुस्तफा दी इस हदीस का मुकम्मल तौर पर कोई बंदा अहाता नहीं कर सकता। सरकार फरमाते ने मेरी पहली फजीलत जड़ी अल्लाह ने नबियां दे किसी नबी नू अता नहीं की, ओदे च एक फजीलत है वे गल मेरी मुख्तसर हुंदी है, लेकिन ओ दरिया दी मानत है, समंदर दी मानत है। सरकार फरमाते दूसरी जड़ी अल्लाह मैनू शान दी है, फरमाया दुश्मन 1 महीने के फासले ते हुंदा है, दुश्मन 1 महीने के फासले ते हुंदा है। अल्लाह दुश्मन के दिल च मेरा रोब पा छड़दा है। दुश्मन मेरे तो 1 महीना दूर हुंदा है, अल्लाह ओदे दिल च मेरा डर, मेरा रोब, मेरी अजमत, मेरी बड़ाई पा छड़दा है। सुभान अल्लाह कहो जरा उच्ची आवाज नाल। लजपाल नबी फरमाते ने तीसरी जड़ी अल्लाह मैनू फजीलत अता कीती है, पिछले नबियां विच जंगा च जेड़ा माल हासिल हुंदा सी, माले गनीमत, वो पिछलियां उम्मतां ते हलाल नहीं सी। लेकिन हजूर फरमाते ने अल्लाह ने मेरे उत्ते एक करम नवाजी की है मेरी उम्मत दे उत्ते कि अल्लाह ने गनीमत दा माल इन्हां वास्ते हलाल फरमा छड़िया है। कितनी फजीलतां? 3 जड़ियां पिछले नबियां नू अता नहीं, वो सिर्फ सरकार फरमाते मैनू अल्लाह ने खसूसियत दी है। और अगला जुमला इतना बड़ा है कि तुसी अपनी किस्मत ते नाज करना है तो साडे नबी दी अजमत नू लखां करोड़ा सलाम करना है। लजपाल नबी फरमाते ने पिछलियां उम्मतां दी इबादत दा वक्त आ जाए ते उन्हां नू किसी मखसूस जगह ते जाके इबादत करनी पैंदी सी। अल्लाह ने मैनू शान दित्ती है कि अल्लाह ने मेरी वजह तो सारी जमीन मेरे वास्ते मस्जिद
سرکار فرماندے نے اللہ نے ساری روئے زمین میرے واسطے مسجد بنا چھڑی ہے. نماز دا ٹائم ہو جائے تے جتھے جی کرے مسلح وشالے، ریگستان ہوئے، پہاڑ ہوئے اور جنگل ہوئے، نماز کا ٹائم آ جائے اللہ نے ساری زمین میری وجہ تو پاک کر چھڑی گے. یعنی پچھلیاں قوماں عبادت واسطے خاص جگہ تے جان دیاں محتاج سن، لیکن میری امت نو اللہ نے یہ شرف دیتا ہے. فرمایا مینو اللہ یہ فضیلت دیتی گے کہ اللہ نے ایک ٹکڑا نہیں، فرمایا ساری روئے زمین نو میرے واسطے مسجد بنا چھڑیا ہے. نمبر 5 سرکار فرماندے نے جڑی خصوصیت اللہ میں عطا فرمائی. سرکار فرماندے پچھلے نبی قبیلیاں واسطے نبی بن کے آئے. ہولی ہولی سبحان اللہ کا، ہولی ہولی. پچھلے نبی قبیلیاں واسطے، علاقیاں واسطے، نسلاں واسطے نبی بن کے آئے. سرکار فرماندے اللہ میں نو صرف ایک قبیلے واسطے، ایک علاقے واسطے نبی نہیں بنایا. فرمایا اللہ نے میں نو ساری کائنات والا اپنا رسول بنا کے بھیجیا ہے. میں آگے آکھیا بھی میری خطابت وال نہیں جانا، آج حضور دا فرمان پہ پڑھنا میں. اور اگر ایک ایک جملے تک کلام کیتا جائے تو تقریر بڑی لمبی ہو جائے گی. 5 چیزاں ہو گئیں. نمبر 6 چوتھی حدیث بیان کر رہے ہیں ختم نبوت تے. سرکار فرماندے اللہ میں نو 6ویں فضیلت اے عطا فرمائیے کہ میں سارے نبیاں دا خاتم بن کے آیا. اللہ نے نبوت دا خاتم میں نو بنایا ہے. نبیاں دی انتہا میرے تے ہو چکی. ہن میرے تو بعد کوئی نبی آ سکدا؟ بولو میرے تو بعد کوئی نبی آ سکدا نہیں. حدیثاں ہو گئیاں 4. 5ویں روایت لجپال نبی علیہ السلام دا وصال با کمال ہویا. اے بڑیاں حدیثاں لکھیاں نے دے کلی کلی بیان کراں گا تو پھر بڑا کم دور چلا جائے گا. میں نے تواڈے ذوق دا بھی خیال کرنا پیندا. لجپال نبی علیہ السلام دا وصال با کمال ہویا. میں کئی باری آکھیا کسے دا پیر ٹر جائے تے خدا دی قسم مرید دے دل تے کی بیت دی گے. اے اس مرید نو پوچھو اے تے جگ دا پیر ہے. لجپال نبی علیہ السلام دا وصال با کمال ہویا. سبحان اللہ کہہ سکتے ہو؟ میں تانوں گل سناواں. لجپال نبی علیہ السلام دا وصال با کمال ہویا. جناب سیدنا فاروق اعظم اسلام دا دوسرا خلیفہ لجپال نبی علیہ السلام دی پاک بارگاہ چ حاضر نے. حضرات اکھاں چ آنسو جاری نے، کیوں جاری نہ ہون؟ میاں صاحب آندے نے جنہ دے دل بر جانی وچھڑن تے کون روے پھر تھوڑا. اوے جلا دے دل بر جانی بچھڑن تے کون روے پھر تھوڑا. اوے سب لوگاں دا اے روگ محمد تے جس دا نام وچھوڑا. لجپال نبی علیہ السلام دا وصال با کمال ہویا ہے. حضرت فاروق اعظم لجپال نبی دے جستے آلہ دے کول موجود نے. لجپال نبی دے جسم نازنین کول موجود نے. اکھاں چ آنسو جاری نے. حضرات کی مدینے دے بوڑے کی مدینے دے جوان اللہ دی قسم اکھاں چ آنسو جاری نے. اج رب دے حبیب دا وصال ہو گیا ہے. اے وصال با کمال ہو گیا ہے. حضرت سیدنا فاروق اعظم لجپال نبی نو مخاطب کر کے کیا ہے آقا کریم دا وصال ہو چکی ہے. لجپال دی چار پائی دے کھلو کے حضرت فاروق اعظم لجپال نو مخاطب کر کے آندے نے یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان جاون. جے سبحان اللہ ہے تو ہاتھ کھڑا کر کے کہہ دے یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان جاون. میرے ماں باپ تواڈے تو قربان جاون. اللہ کریم نے اے تانوں آخری نبی
بنا کے کلیا ہے، اللہ تعالیٰ تو آخری نبی بنا کے کلیا ہے۔ پتہ لگیا 5 روایتاں سنا دیتیاں نے، میرا نبی ختم نبوت دا تاج پہن کے آیا ہے۔ حضرات توجہ کرنا، ساڈا ایمان تے عقیدہ ہے وے لجپال نبی تو بعد کدے کوئی نبی آ سکدا نہیں، نہ آیا تے نہ آ سکدا ہے۔ حضرات ہن توجہ کرنا، مرزا قادیانی کہن لگیا آندا جڑا مینوں نبی نہیں مندا ماذ اللہ کنجریاں دی اولاد ہے، میں اپنے اس حوالے دا ذمہ دار ہاں۔ او مرزا لانتی آندا ہے، آندا جڑا مینوں نبی نہیں مندا او کنجریاں دی اولاد ہے۔ حضرات اگلا جملہ بڑا ہی او دے واسطے، حضرات او دے واسطے بڑا ہی پارا ہے۔ انہیں آکھیا جڑا مینوں نبی نہیں مندا او کنجریاں دی اولاد ہے، او دا سکا پتر ہے جنہیں انہوں نبی نہیں منیا، جنہیں انہوں نبی مرزا قادیانی دا اپنا پتر ہے جدا نا غالباً فضل احمد ہے، انہیں نبی نہیں منیا مرزے نو۔ جدو فضل احمد دا انتقال ہویا مرزی او دا جنازہ نہیں پڑیا، ساڈے صوفیاں کمال کر دیتی ہے، بزرگاں کمال کر دیتی ہے۔ انہاں آکھیا مرزی آکھیا سی جیڑا مینوں نبی نہیں مندا کنجریاں دی اولاد ہے، انہاں آکھیا اوے تیرے پتر نے تینوں نبی نہیں منیا، تینوں نبی نہیں منیا، جی او دی ماں کنجری پھر تینوں شریف کون آکھے گا؟ جے ماں او دی کنجری ہے تینوں شریف کون آکھے گا؟ حضرات توجہ کرنا، مرزا او ہے او لانتی ہے جنہیں کدی اللہ دی شان چے گستاخی کیتی ہے، کدی مصطفیٰ دی شان چے گستاخی کیتی ہے، کدی صحابہ دی شان چے گستاخی کیتی ہے۔ مرزا او پانا ہے، لوکی آندے نے غزالی صاحب اے مرزا پڑھیا لکھیا کتنا سی؟ میں کیا مرزا خود آندا ہے، آندا میں پٹواری دا امتحان دین واسطے گیا تے فیل ہو گیا، میں پٹواری دا امتحان دین واسطے تے فیل ہو گیا۔ او میں کیا جیڑا پٹواری نہیں لگ سکیا او نبی کیویں ہو سکدا ہے؟ جیڑا پٹواری دے امتحان چو فیل ہو گیا ہے او نبی کیویں بن سکدا ہے؟ اگلا جملہ حضرت عیسیٰ علیہ السلام تے انہیں کسیا ہے، آندا جناب عیسیٰ علیہ السلام آسمانہ تے زندہ کوئی نہیں، اگر آسمانہ تے زندہ نے جناب عیسیٰ علیہ السلام پھر اے دسو بڑا پیشاب کتھے کردے نے، چھوٹا پیشاب کتھے کردے نے، او کھاندے کتھوں نے، پیندے کتھوں نے؟ اگلا جملہ ذرا ٹکا کے سبحان اللہ کہن والا ہے، جدوں عیسیٰ علیہ السلام تے اعتراض کیتا اے جناب عیسیٰ چھوٹا وڈا پیشاب کتھے کردے نے، اگر کھاندے تے پیندے کتھوں نے؟ اللہ دی قسم سنیاں دا شیر بولیا، او ناکھیا تینوں عیسیٰ علیہ السلام دی فکر پئی ہے، او 9 مہینے بھول گیا ہے جدوں ماں دے پیٹ وچ سا، او ذرا دسے نا وڈا پیشاب کتھے کردا سا، چھوٹا پیشاب کتھے کردا سا، کھاندا کتھوں سا، پینا کتھوں سا؟ او جیڑا رب تینوں ماں دے پیٹ چ کھوا سکدا ہے او عیسیٰ نو آسماناں تے سبحان اللہ دکا جیڑا رب تینوں ماں دے پیٹ چ کھوا سکدا ہے، جیڑا رب ماں دے پیٹ چ تیرے پخانے دا بندوبست کر سکدا ہے، او جناب عیسیٰ علیہ السلام دی فکر تے بات چو کری پہلے پہ دس، او جڑے 9 مہینے ماں دے پیٹ چ کڈے نے اوتھے کیویں کھاندا رہیا تے کیویں پیندا رہیا ہے؟ اللہ دی قسم اوتے وحدہ لا شریک ہے، اوتے وحدہ لا شریک ہے۔ ایک گل آؤٹ آف موضوع کہہ کے اپنی محبت دا اظہار کرنا چاہنا، اوتے ایسا وحدہ لا شریک رب رات معراج دی ہے، لجپال نبی رب دے حریم ناس چ پہنچے، حضرات کنڈی ہل دی رہی، کنڈی ہل دی رہی، کنڈی ہل دی رہی، بسترا گرم رہا ہے، او پانی چلتا رہا ہے۔ وہ جاگ دے ہو محبت آلے ہو، عقیدت آلے ہو، عشق آلے ہو، گرایا صاحب ٹھنڈ پائے گی اتنے کنڈی ہلدی رہی، بسترا گرم رہا، پانی چلتا رہا، اور جیڑا رب نبی نو اتنے مختصر ٹائم چے
ہولی ہولی سبحان اللہ کا ہولی ہولی لجا بھی سکتا ہے لیا بھی سکتا ہے غزالی صاحب یہ کیویں ہو سکتا ہے غزالی صاحب یہ کیویں ہو سکتا ہے صوفی جان دے سن اللہ بھی جاندا سی انہیں پہلے کہہ دیتا سبحان اللہ دی پاک و ذات وہ کلے جان والے نہیں ویکھنا کوئی جان والے بھی ویکھنا ہے انہوں صوفیہ دی مثال دیتی انہاں کیا وہ سامنے کھڑی ہے نا یہ ایک سیل لئیے نا کڈ یہ جان ہے سیل دی وجہ تو سیل لو کڈ سوئی 5 تے کھلوتی ہے تو 5 تے کھلوتی رہ گئی انہیں سمجھا جائے بچوں لو سیل کڈ اور جے سوئی 5 تے کھلوتی ہے تو 5 تے کھلوتی رہ گئی 10 تے کھلوتی ہے تو 10 تے کھلوتی رہ گئی 3 سال بعد دوبارہ سیل پا جتھوں کھلوتی سی اتھوں ٹر پہ گی اللہ حضرت آندے نے لوگ کو اجے بھی سمجھ نہیں آئی سرکار اس جہان دی جان نے سرکار اس جہان دی جان نے جدوں سرکار اس جہان چو نکلے پانی جتھے ایسی اتھے ہی کھلو گیا کنڈی جتھے ایسی اتھے ہی کھلو گئی اور بسترہ جتھے گرم سی اتھے ہی کھلو گیا ادھر مصطفیٰ واپس آئے جہان چے پانی ٹرن لگ پیا کنڈی ہلن لگ پئی اللہ حضرت آندے نے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو اے تھوڑا جہا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہہ لو وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو جان ہے وہ جہان کی او جان ہے تو جہان ہے مردیاں پتہ کی کیتا ایک سکھ سی سکھ کون سی او دے نال بڑا چنگا سلوک کیتا انہوں کاروبار کرایا کی کرایا انہوں کاروبار کرایا جدوں ملن اخلاق نہ ملن وہ کام شام انہوں کرایا بس شاید کتے مردائی ہو جائے اور جدوں واوا ٹائم لنگ گیا نا انہاں ویکھیا بھی یہ تے مردائی نہیں ہوندا کلمہ نہیں پڑھدا انہاں ایک دن آکھیا گل سن بھئی ہن کلمہ پڑھ لے سکھ نو کیا آکھن لگے کلمہ پڑھ لے تو مردائی ہو جا اور سکھ نہ بے نیازی نال آندا ہے آندا سی مسلمانہ دے سچے نبی نو نہیں منیا تو آڈے جھوٹے نو کہ میں من لے ہوئی ہے اب بولو تو صحیح ذرا انہیں آکھیا سی مسلمانہ دے سچے نبی نو نہیں منیا تو آڈے جھوٹے نو کہ میں من لے انہیں آکھیا میں کو پڑھیا لکھیا نہیں ہے پر اتنی گل ضرور سنیں گے اور جیڑا نبی ہوئے او دا وصف ہوئے نبی اپنی امت وچ سب تو زیادہ سونا ہوندا ہے اور نے آکھیا میں کو بہت پڑھیا لکھیا تو نہیں پر اتنا میں نے پتا جڑا نبی ہوئے نا وہ امت چ سونا ہوندا ہے او دی زبان بھی سونی ہوندی ہے تے او دی آواز بھی سونی ہوندی ہے پتہ چلیا او کتھے گٹر دا کیڑا تے کتھے عرشاں دا راہی اور جڑے جاگ دیو سبحان اللہ دکھاؤ ذرا اچھی آواز نال اور توجہ کر خدا دی قسمیں کتھے کانا کتھے میرے مصطفیٰ اللہ قرآن میں چاندہ اللہ امرک اللہ دا محبوبہ اے مینو تیری جوانی دی قسم ہے مینو تیری جوانی دی قسم ہے کسے صوفیہ دا مٹھا ترجمہ کیتا ہے تے جا اگلے جملے تے سبحان اللہ نہ آئی تو من دکھ ہوئے گا حضرات توجہ کرنا اللہ دا مینو تیری جوانی دی قسم ہے پر صوفیہ دا ترجمہ کیتا ہے اور نہ کیا رب کہندا محبوبہ مینو تیری زندگی دے پل پل دی قسم گل تے غور نہیں جا کیتا تے چس بھی نہیں جلائی لامرک مانا کی بندا ہے تیری جوانی دی قسم صوفی آندا ہے انہوں انج نہ کہہ لئیے محبوب تیرے پل
پل آئے ہائے ہائے تیرے پل پل دی قسم آنکھو تے ذرا تواڈے سینے ٹھنڈ پاواں تائیں تے غزالی آندا ہے رب آکھیا سونیا محبوبا تیرے سو سو ناز اٹھاواں گا جنہوں جنہوں اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے سینے دا دل لا کے اے غزالی دعا دین لگیا مولا جی دا ہاتھ کھڑا ہو جائے جی آواز اچھی ہو جائے اللہ کریا رات تک لگ جائے مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے ہاتھ کھڑے کر کے کہنا ہے رب آکھیاں سونیا ہر ویلے تیرے سو سو ناز تساں کہنا اٹھاواں گا باقی میں پڑھاں گا رب آکھیا سونیا محبوبا تیرے سو سو ناز ماشاءاللہ سجے پاسے والوں دی آواز بہت ہے کھبے پاسے بندے بہتے بیٹھے جے اٹھاواں گا دل لا دینا ہے رب آکھیا سونیا محبوبا تیرے سو سو ناز اٹھاواں گا لوکی میریاں قسماں کھاون گے میں تیریاں قسماں بولو بولو لوکی میریاں قسماں لوکی میریاں قسماں کھاون گے میں تیریاں قسماں کھاواں گا پتہ لگیا نبی کون ہو سکتا ہے اللہ دی قسمیں جڑا جگ تو سونا ہوے او جڑا جگ تو حسین ہوے سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمینہ کہندیاں نے آدیاں جدوں میرا لال آیا ہے اے جدوں میرا لال اس کائنات چ آیا ہے اگلے جملے تے سبحان اللہ کیا جے آدیاں جدوں میرا لال آیا ہے آدیاں میں لجپال نو ویکھیا ہے اے بڑا لطیف ہے بڑا نفیس ہے میرا بیٹا لجپال محمد بڑا لطیف ہے بڑا لطیف ہے تے بڑا نفیس ہے اگلا جملہ اتنا میٹھا ہے اللہ دی قسمیں جدوں میں پڑھیا میرے 14 طبق روشن ہو گئے اللہ دی قسمیں مینوں خوشی تے چا چڑھ گیا اس نبی دے منن والے ماں کہندی ہے پتر لطیف ہے اے میرا پتر نفیس ہے آندیاں نے سیدہ اماں آمینہ آندیاں سن لو او سورج دیاں کرناں چ میل ہو سکتی اے سورج دیاں کرناں چ میل ہو سکتی ہے اے غلاب دی اے پنکھڑی چ میل ہو سکتی ہے مصطفیٰ دے حسن وچ میل ہے او بولو خدا واسطے سینے ٹھنڈ پائیے تے سبحان اللہ کہے کیا میرا پتر لطیف میرا پتر نفیس ہائے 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 سورج دیاں کرنا چ میل ہو سکتی ہے گلاب دی پنکھڑی چ میل ہو سکتی ہے پر مصطفیٰ دے حسن وچ ایک میل دا ذرہ بھی نہیں ہے سبحان اللہ دکھاؤ چی آواز نال آندیاں اتنے سونے سن حضور کے حضور آئے تے سرکار دے چہرے نال سارا جہان روشن ہو گیا ہر پاسے چمکا چمکا ہو گیا تے پڑھیے نا شعر کیا کیے نور اصلی چمکیا غائب ہنیرا نور اصلی چمکیا غائب ہنیرا جڑے بندے دا ہاتھ کھڑا نہیں میں کا سمجھا کون آیا ہے نور اصلی چمکیا غائب ہنیرا دو میں ہاتھ کھڑے کر سو اور میں کیا دو میں ہاتھ کھڑے کر سو حضور واسطے پڑھو گے بھی کہ نہیں
سرکار دی عظمت دا ترانہ پکی گل باہر والے بھی ماشاءاللہ میرے سینے ٹھنڈ پائے گی تو میں تواڈے سینے ٹھنڈ پاؤں گا اور رل کے تے سرکار دی عظمت دا ذکر کرنا کی کہنا پہلا نور اصلی چمکیا غائب ہنیرا نور اصلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا کملی والا اوہ بڑی مٹھی گل تو سنونی ہے ہاتھ پورا کھڑا کر کے پورا دل لا کے کہہ رہے ہیں کملی والا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا نور اصلی چمکیا غائب انہوں پوچھ لینے انہوں پوچھ لینے محبوبہ محبوب رب العالمین مومنہ دی ماں او سبحان اللہ دکھا مومنہ دی ماں اما عائشہ صدیقہ دیاں نے جس رات حضور دی ولادت ہوئی مکے شہر وچ ایک یہودی رہندا ہے مکے شہر وچ یہودیاں دا ایک راہب رہندا ہے عالم رہندا ہے او کدی کسے نال بولیا نہیں کدی کسے نال بولیا نہیں اے جس رات مصطفیٰ دی ولادت ہوئی ہے انہیں صبح صبح لوکاں نوں پوچھنا شروع کر دیتا ہے راتی کسے وال کوئی منڈا تے پیدا نہیں ہویا راتی کسے وال کوئی منڈا پیدا تے نہیں ہویا اے پوچھیا ہویا کی ہے او کدے بولیا نہیں انہیں کیا رات پئی دس دی سی آخری نبی دی ولادت ہو گئی ہے آندہ رات دیاں نشانیاں رات دیاں نشانیاں دس دیاں او آخری نبی آ گیا ہے سبحان اللہ کہنا ہوں مچھی گا سنان رات دیاں نشانیاں دس دیاں او آ گیا ہے جدا بڑی دیر تو انتظار پیا کرنا سا ہوئے تو کدی بولیا نہیں انہیں کیا ہن بولن دا ٹائم جو آ گیا ہن بولن دا ٹائم آ گیا بیڑا آ گیا پتا کرو آج کدے وال پتر ہویا ہاں بھئی تیرے ملے کیا کوئی نہیں تیرے ملے کوئی نہیں ایک کہن لگیا راتی عبداللہ دا چن آیا ہے دکھیاں دا سجن آیا صدقے جہاں تواڈی سبحان اللہ تو آمینہ دا چن آیا ہے عبداللہ دا او چن آیا ہے دکھیاں دا سجن آیا ہے کہندہ مینوں دے کل لے چلو او آخری نبی قوم والیاں پوچھیا دلیل کیے نشانی کیے دلیل کیے نشانی کیے انہیں آکھیا او آخری نبی او دے کندے دے اتے والا دا گچھا ہونا ہے آمینہ دا چن دکھیاں دا سجن آیا ہے کیویں پتہ لگے گا نبی یہ کہندہ کندیاں دے درمیان والا دا گچھا ہونا ہے صحیح پچھو تے گچھا کیے مصطفیٰ دی مہر نبوت آندہ مینوں لے چلو او دی زیارت کراؤ کٹھے ہو گئے قریش والے میں نہیں آندہ اللہ دی قسم سویرے سویرے پڑھی یہ روایت پڑھ کی آیا لکھن والا کون پیر کرم شاہ صاحب الازری
حضرت دہلان مکی دے حوالے نہ لکھ دینے آندہ میں نو اس رسول دی زیارت کراؤ لوکی کٹھے ہوئے قریش آرے آئے کتے سیدہ طیبہ طاہرہ اوے مصطفیٰ کریم دی اماں سیدہ طیبہ آمینہ کول آئے اماں جی او جڑا راہب کدی بولیا نہیں او تواڈے پتر دی زیارت کرنا چاہندا ہے اماں جی آکھیا میں ہنے لے کے آئی سیدہ پاک نے لجپال نو گود چ چکی ہے آپ باہر آئیاں راہب نے چہرہ نہیں دیکھیا کہندا اماں جی ذرا اینو ذرا سیڈ دباؤ اونے ہاتھ پایا کپڑے تے جدوں گچھا ویکھیا غش کھا کے ڈگیا ہے غش کھا کے ڈگیا جدوں ہوش آیا او پوچھیا کی بنیا آندا اوے قریش والیو اسی رول گئے اوے تسی تل گئے اوے قریش والیو اسی رول گئے او تسی تل گئے اے نبوت بنی اسرائیل جو چلی گئی ہے اے توانو مبارک ہوئے آندا اسی رول گئے یہودی کہندا نبی دے میلاد تے اسی رول گئے اوے جملے تے غور کرنا یہودی نبی دے میلاد تے کہندا ہے اسی رول گئے اے بگی اج یہودیاں دی اولاد کہندی ہے نبی دے میلاد تے اسی رول گئے او یہودی رو رہا ہے میلاد ہو رہا ہے یہودی رو رہا ہے میلاد ہو رہا ہے آندا او قریشیو اپنی قسمت ناز کرو خوشیاں مناؤ مبارک ہوئے ایدی وجہ تو تواڈا مشرق وچ بھی چرچا ہونا ہے مغرب وچ بھی چرچا ہونا ہے راہب نو پتا سی آخری نبی ہونا ہے دوسری روایت ایدہ راوی کون ہے شاعر اسلام اور غزالی سامنے کھلو کے نعت پڑھنا اور گلے مولوی سامنے کھلو کے نعت پڑھنا اور گلے اور کسے پیر سامنے کھلو کے نعت پڑھنا اور گلے خدا دی قسم مصطفیٰ دے سامنے ممبر تے بہ کے نعت پڑھنا اے سبحان اللہ ہولی ہولی ہے یا کو میرا دور بہتا لگ گیا راوی کون حضرت حسان ابن ثابت او جانا جدے 60 سال کفر چے گزرے اور 60 سال اسلام چے گزرے آندے میں مدینے رہندہ سا ایتھے ایک عالم سی راہب آندہ جس رات کہندے ایک دن ایسا آیا میری عمر 7 یا 8 سال سی انہیں ایک پہاڑی تے چڑھ کے آواز دیتی کہندہ اوے یسرب والیو جو ہے اوے یسرب والیو راتیو آگے آئے ولادت مکے چے ہوئیے انہوں مدینے پتہ لگ گیا ہے آندہ او آگے آجے او ستارہ طلوع ہو گیا ہے جس ستارے آخری نبی دی ولادت تے طلوع ہونا ہے حضرت کعب حبار آندن اللہ کریم نے جناب موسیٰ کلیم اللہ نو دسیا سی مصطفیٰ کریم دی ولادت دی نشانی کی ہونی ہے جناب موسیٰ او نشانی اپنی امت نو دسی فرمایا او اگلا اپنے اگلی نسل نو دسے اے نشانی چل دی جدوں آئی نہ اس راہب کول انہیں سویرے اٹھ کے رولا پا دیتا آندہ اوے یسرب والیو راتی اس نبی دی ولادت ہو گئی ہے
جدے بارے جناب عیسیٰ تذکرے کر دے رہے جدا تذکرہ ساڈے گھراں چ ہوندا رہیا ہے کیا تینوں کیویں پتہ لگیا ہے آندا تریت والے موسیٰ فرمایا سی آ جیڑا ستارہ ہے اے اپنی جگہ تو ہلدا نہیں انہیں اس رات ہلنا ہے جدوں آمینہ دے لال آنا ہے انہیں اس رات ہلنا ہے جدوں آمینہ دے لال آنا ہے اے پیرے تو پہلے میرا ابا ابے تو پہلے دادا دادے تو پہلے پردادا پردادے تو پہلے چردادا اسی ساری رات اس ستارے نو ٹیک لا کے بیندے رہے جدن ہلے گا پتہ لگ جائے گا اس آخری نبی دی ولادت ہو گئی ہے کہندا رات پچھلا پیر سی اے رات جا رہی سی اے دن آ رہا سی میں ویکھیا او جڑا کدے نہیں ہلیا راتی ہل پیا لوکی آندے نے غزالی صاحب نبی دا ذکر نہیں کرنا چاہیے میں کہ او جڑے دسی جاندے سن آلے دوالے پچھلے آن او جڑا تارا جنا نے اس رات ہلنا جے اس رات حرکت کرے گا جس رات آمینہ دے لال ہونا ہے حسان ابن ثابت آندے نے اور راہب کہن لگیا راتی میں دیکھیا ہے اس ستارے نے حرکت کیتی جیڑی نشانی دسی سی نا حضرت موسیٰ کلیم اللہ نے اور راتی پوری ہو گئی ہے سمجھ جاؤ آخری نبی تشریف لے آئے آخری نبی تشریف سارے بولو آخری نبی تشریف لے آئے نے سرکار علیہ السلام دے غلام بیٹھے ہو عقیدہ ختم نبوت انا آتوینا کل کوثر انا آتوینا کل کوثر محبوب ہم نے آپ کو عطا کیا کوثر بمانا ختم نبوت محبوب اسی تو انو نبوت عطا فرمائی ہے سرکار نے فرمایا میرے تو بعد کو نبی ہندہ تے عمر ہندہ جدو عمر جیسے جلیل القدر سے ابھی نبی نہ ہوئے تو پھر کوئی اکھ تو کانا لیٹرین چ مرنا سرکار نے فرمایا نبی کا جہاں پر وصال ہوتا ہے وہیں پر اس کی قبر بنتی ہے مرزا صاحب کتنے گائن پڑا لیٹرین چ کیوں بھائی کتنا لگے گئے چاہیے دس بھی اتھے ہوندی گلازت دا تیر سی تو گلازت دا بھی تھان تے دفن ہو جاندہ نبی دا جتھے وصال ہوئے اتھے ہی ہوندہ مدفن بندہ ہے شیخ تصوفی صاحب نے اتھے بڑے لکھے لیکن محبت والیاں پیار والیاں دعوت دینا چاہنا سرکار نے فرمایا بد مذہب مر جائے جنازہ نہ پڑھو بیمار پہ جائے تو پتہ لین نہ جاؤ توجہ ہے میں ذمہ دار ہوں تسی ہولی ہولی بول دیو خیر ہے سرکار نے فرمایا بد مذہب مر جائے جنازہ نہ پڑھو بیمار ہو جائے تو پتہ لین میں کئی بار دسیا پتہ کتنا ثواب ہے کہ کسی بیمار دا پتہ لین جاؤ 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام تک بندے واسطے دعا کردا ہے جڑا کسی بیمار دا پتہ لین واسطے جائے لیکن سرکار فرماندے نے اتنے بدبخت نے بیمار ہو جان تے پتہ لین اگے سرکار نے فرمایا انہاں وال رشتہ داری نہ کرو رشتہ داری او بولو رشتہ داری نہ کرو پتہ لگیا نہ بد مذہب دا جنازہ پڑھیا جا سکتا ہے توجہ ہے نہ رشتہ داری کی جا سکتی ہے بیمار پہ جان تے پتہ لیا جا سکتا نہیں اب بڑے بندے سان پوچھے دے جی فلانے بندے دا جنازہ پڑھ لیے میں پوچھنا بھی یہ تینوں شاواں وچوں کو جو ہے اے جڑے عقیدہ اور نظریہ اے وہ بندہ رکھدا سی ہاں جی رکھدا سی تو میں پھر پڑھ کے تو پھر نکاح بھی ٹوٹ سی اچھا یہ بھی لوگوں نے ایک نویں گڑھ ہے اے بھلا جنازے پڑھنا بھی نکاح ٹوٹ جاندا ہے اور میں چولے جائیے ایمان نہیں رہا جدو ایمان نہیں رہا تے نکاح کتھوں رہ گیا نکاح ایمان نہ رہے نا تے جدو ایمان نہ رہا تو پھر نکاح رہے گا
گل سمجھ آ گئی کہ نہیں؟ یہ جو علماء کہتے ہیں نا کہ بد مذہب کا جنازہ پڑھنے کے نکاح ٹوٹ جائے گا، انہوں نے کہنے دا اصل مقصد یہی ہوندا بھائیا ایمان نہیں ہو بچنا، جے ایمان گیا تو پھر نکاح بھی گیا۔ لہذا یہو جے بندے نال نہ رشتہ داری نہ پتہ لینا ہے۔ غزالی صاحب اسلام میں کہندا ہے بھی کافراں نوں نیڑے کرو۔ تو انہوں پتا میں جڑے سوالات اٹھنے ہوندے نے یا بندے دے ذہن چ پیدا ہونے والے ہوندے نے نا، میں کوشش کرنا بھی دا سدے باب بھی نال ہی ہو جائے۔ یاری دوستی انہاں نال او کرے، انہاں نوں کول او بٹھائے جڑا انہاں دے اعتراضات دے جواب دے سکے۔ کیوں جی؟ ایسا بندہ انہاں کول نہ بوے کہ جڑا بجائے دے بھی انہاں نوں اپنے حل کرے، آپ نہ کدے ادھر نوں لگا جائے۔ اس واسطے علماء نے فرمایا کہ بحث بھی او بندہ کرے جڑا کم از کم اپنے مسلک نو سمجھدا ہوئے، اپنے مذہب نو سمجھدا ہوئے۔ ہر بندہ اس میدان وچ داخل کدی انج ہویا بھئی بندہ بیمار ہو جائے تے دوائی لین واسطے جناب پلمبر کو چل جائے؟ کیوں بھائی؟ کیوں؟ فیلڈ نہیں نہ ہو دی، ایڈی دوائی انہیں دینی ہے جڑا ڈاکٹر ہے۔ اس واسطے بحث تسی نہیں کرنی، وہ دی باں پھڑو تے سادے کو لے آؤ۔ کوئی آئی گل سمجھ کے نہیں؟ تسی بحث نہ کرو کسی بھی مسئلے تے۔ کوئی بندہ تو آندا سرکار نو علم غیب نہیں، انہوں کو یار میں تے اتنا پڑھے لکھا نہیں تے چل آ کو تیری کسی مولوی نے گل کراواں، ٹھیک ہے نا جی؟ کیوں؟ انہیں آج پڑھنی ہے قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، محبوب تسی فرماؤ میرے کول اللہ دے خزانے کوئی نہیں۔ آیت کڑی پڑھنی ہونے؟ قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، محبوب تسی فرماؤ میرے کول اللہ دے خزانے کوئی نہیں۔ ہن جنہیں یہ گل سننی انہیں کہنا ہے سنی آندے نے نبی کول سب کچھ جی ہے، اللہ قرآن چ نبی نو آندا محبوب تو کہے میرے کول اللہ دے خزانے کوئی نہیں۔ اسی انہوں دساں گے بھائیا اس آیت دا مطلب ہے وے مکے دے کافر حضور نو آ کے کہندے نے تہاڈا کلمہ پڑھاں گے دیو گے کی؟ ہولی ہولی سبحان اللہ کو ہولی ہولی۔ او یہودیاں دے سن تہاڈا کلمہ پڑھ لویے تے جداد کنی لبے گی، دکان کنیاں لبن گیا، مکان کنے لبن گے؟ اللہ نے فرمایا محبوب انہوں نے کہہ دے قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، میرے کول اللہ دے خزانیاں وچوں تواڈے واسطے کچھ نہیں۔ آئے ہائے او صدقے جائیے، او کلمہ مال واسطے نہیں پڑھنا، لَكُمْ میں میرے کول تواڈے واسطے کچھ نہیں، لَهُمْ نہیں لَكُمْ میں میرے کول تواڈے واسطے اللہ دے خزانیاں وچوں کچھ نہیں۔ اے خزانے نے اس بندے واسطے جن نے مال واسطے کلمہ نہیں پڑھنا، فقط رب دی رضا واسطے کلمہ پڑھنا ہے۔ آئی گا سمجھ کے نہیں؟ اسی انہوں دساں گے بھی قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ، انہاں نو کہہ دیو جڑے آندے نے کلمہ پڑھاں گے تو مال کنا لبنا ہے، کلمہ مال واسطے نہیں پڑھنا، میرے کول اللہ دے خزانیاں وچوں تواڈے واسطے کچھ نہیں۔ تے پوچھ دیو بھی میرے کول کی نے؟ سرکار نے خود فرمایا اللہ نے روئے زمین دے سارے خزانیاں دیاں چابیاں تو میں محمد نو دے چھڑیاں، اور ہے بھی بخاری شریف ہے، اللہ نے روئے زمین کے خزانوں کی چابیاں مجھ محمد کو عطا کر دی ہیں۔ یہ تو نہیں نہ ہو سکتا بھی لائبریری دی چابی میرے کو ہوئے تے حاجی صاحب مینوں کہن بھی غزالی صاحب چابی تو انہوں دے دیتی ہے، تسی کتاب کوئی نہیں پڑھ سکتے۔ نہ کتاب پڑھ سکتے ہو نہ کہ قسم دے سکتے ہو، تو مینوں چابی لینا کوئی فائدہ ہونا ہے؟ سرکار فرماندے اللہ نے روئے زمین دیاں خزانے دیاں چابیاں مینوں دے دیتی ہیں، مینوں دے دیتی ہیں، نہیں سمجھے جے؟ مینوں دے دیاں، جنوں جاواں دیواں، جنوں چاہواں عطا کراں۔ ولا عالم الغیب، ویکھا جی قرآن میں کیا نہیں دیتا؟ سرکار نو اللہ نے فرمایا تسی کہہ دو میں عالم الغیب نہیں ہاں۔ یاد رکھ لو اہل سنت چو کسے بزرگ ساڈے نے لکھیا بھی سرکار عالم الغیب نے، سرکار عالم الغیب نے، اے ساڈا اہل سنت و جماعت دا نظریہ نہیں۔ غزالی صاحب جدو یہ عالم الغیب صرف کون ہے؟ بولو صرف کون ہے؟ صرف کون ہے؟ غزالی صاحب آپ ہی دھیان دیو بھی علم کلی ہے سرکار کول، تے جدو کل کہہ دیتا تے پھر مان نہ لیا بھی جنہ اللہ کول علم ہے اونا سرکار کول ہے۔ میں کیا اپنے کولوں تشریح کری جا تے پاویں لاکھ واری کری جا،
ساڈے کول پوچھ کلی علم غیب کنوں آندے نے اللہ نے جتنا علم سارے نبیاں نو دیتا ہے سارے فرشتیاں نو دیتا ہے ساریاں مخلوقاں نو دیتا ہے اونا ساریاں نالوں ود کے علم مصطفیٰ نو دیتا ہے علم کلی او بے جڑا اللہ دے مقابلے چے نہیں مخلوق دے مقابلے چے وہ مسئلہ سمجھ آیا جے ہاں اس واسطے بحث تساں نہیں کرنی تساں بحث نہیں کرنی ہو دی باہ پھڑو ساڑھے کو لے آؤ اللہ دے فضل و کرم نال او دا واش کر کے کلاواں گے ہر بندہ نہ شروع ہو جائے اسی طرح ان کے پاس بیٹھنے کی اجازت بھی ان کو ہوگی دوستی کرنے کی اجازت ان کو ہوگی کہ جو اپنے مسلک کی طرف ان کو راغب کر سکیں گے مردیاں کو بندہ بوے جڑا انہوں نے اسلام دی دعوت بولو اسلام دی دعوت دے سکے اے جب میں خاتم دا معنی کر دینا میں پچھلے سارا جمعہ ایسے تے نگاہ دیتا ہے کہ خاتم دا معنی اگر مور ہے تو پھر اے مور ابو بکر تے کیوں نہیں لگی فاروق اعظم تے کیوں نہیں لگی عثمان غنی تے کیوں نہیں لگی جمعے کنے ہو گئے 11 تے اگلا جمعہ ہے 12واں تفسیر سورۃ الکوثر تے ہے وہ بھی ختم نبوت تے او دیتے انشاءاللہ یہ بیان کریں گے صحابہ جانور تے علماء اہل سنت پیران عظام پیر گولڑے آلے سیدی ابو البرکات انہوں نے ختم نبوت واسطے کیویں اپنیاں قربانیاں پیش کیتیاں اور صحابہ نے کیویں تے جانوراں کیویں اس گل دی گواہی دیتی ہے کہ حضور تسی ہی اللہ دے آخری نبی ہے انشاءاللہ یہ تیسرا جمعہ ختم نبوت ہوئے گا اور ترتیب دے لحاظ نال اے سورۃ الکوثر دی تفسیر چے 12واں جمعہ ہوئے گا اللہ کریم میری تہاڈی حاضری اپنی پاک بارگاہ چ قبول اور منظور فرمائے